ومرشدنا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إنما أنا بشر مثلكم يوحى إلي کہا ہے کس نے کہ سردار انبیاء نہ کہو کہا ہے کس نے کہ حبیب خدا نہ کہو یہی فلسفہ ہے قل انما انا بشر خدا کے بعد سبھی کچھ کہو خدا نہ کہو اور خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلی ہمارے محمد صلی اللہ علیہ وسلم نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر شریک خدا اور مثال محمد اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وعلى آل محمد وبارك وسلم صل عليه حمد ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو عزیز ساتھیو محسن دوستو اور بزرگو اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈا ایتھے مل بیٹھنا خطبہ جمعہ المبارک دا سننا سنانا میں گناہگار خطاکار ادنا جے طالب علم دا عرض کرنا اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے بھائی اللہ تعالیٰ انہوں نے صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرمائے باقی ساتھی میری طرف توجہ کرو جڑے ساتھی
انہاں دے نال نے ہوتے ٹھیک ہے، باقی ساتھی صرف میری طرف توجہ کرن تاکہ میں بات نو بیان کرن، ٹائم بہت مختصر ہے، اللہ سونا انہاں واسطے آسانی پیدا فرمائے۔ کئی وار بندہ کچھ ایسے کم کر گزرد ہے کہ جدا انجام بہت زیادہ بھیانک ہوندا ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دے ایک برگزیدہ پیغمبر، اللہ دے ایک نبی ایک درخت دے نیچے آرام فرما دے نے، درخت دا سایہ انہاں دے دل نو بھایا تے آرام کرن واسطے درخت دے نیچے بیٹھ جاندے نے۔ ایک چیونٹی آئی اس نبی نو کٹ لیندی ہے، لڑ جاندی ہے، نبی نو غصہ آیا، جلدی دے نال اپنا سارا سامان جو درخت دے نیچے رکھے ہے انہوں ایک سائیڈ تے کر کے تے درخت دے نیچے جو بل لے جتھو چیونٹیاں باہر آ رہی ہیں اس بل اندر اگ لگا کر کے چیونٹیاں نو مار مکاندا ہے۔ اللہ کریم نے وہی نازل فرمائی، اللہ فرماندے نے اے میرے پیغمبر غلطی ایک دی گناہ ایک دا سزا سبنا نو دے چھوڑیے، اے تے کوئی انصاف دی بات نہیں ہے، یعنی انسان جلدی اندر غصے نال ایسے قدم اٹھا لیندا ہے کہ جیڑا کم کرنا نہیں چاہیدا مگر وہ کر گزرد ہے۔ پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی ایک بشر نے، ایک انسان نے، انہاں نوں بھی غصہ آ جاندا ہے۔ پچھلے جمعے بیان کیتا تبسم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، حضور دا مسکرانا بیان فرمایا۔ اج دے خطبہ جمعۃ المبارک اندر میرے نبی جی دیاں غصے بھریاں اداواں دا بیان ہوئے گا انشاءاللہ تعالی۔ تسی آکھو گے پیارے نبی علیہ السلام تے فبما رحمت من اللہ لنت لہم، رحمت دے بپو پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مگر حضور غصہ بھی کر لیندے نے، پیارے نبی جی دے چہرہ مبارک تے غصے دے آثار بھی نظر آندے نے۔ یہ کس طرح ہو سکتا ہے؟ اج دے جمعۃ المبارک اندر انشاءاللہ حضور دیاں غصے بھریاں اداواں دا ذکر ہوئے گا۔ توجہ دے نال انہماک دے نال بیٹھنا، اللہ دے قرآن تو بعد دا آغاز کریے۔ اللہ کریم نے فرمایا، فرمایا جی قل انما انا بشر مثلكم، فرمایا اے میرے پاک پیغمبر، اے میرے نبیاں دے سردار پیغمبر، اے میرے لاڈلے اور چہیتے جناب محمد صلی اللہ علیہ وسلم، سنیوں اللہ فرماندے نے آکھو کہ انما انا انا بشر مثلکم، آکھو اپنے امتیاں نو کہ میں وی بشراں، مثلکم دا ترجمہ میں کرنا چاہنا ہے کہ مثلکم دا ترجمہ ہے تہاڈی طرح ہے۔ ہن کوئی بندہ ایں نہ سمجھ لوے کہ جو شان جناب محمد رسول اللہ دا ہے وہ کوئی شان میرا تہاڈا نانا، ہرگز نہیں۔ اللہ دا قرآن بیان فرما رہے ہے کہ مثلکم تہاڈی طرح وی بشر نے، تہاڈی دی طرح انسان نے، مگر فرق اے ہے کہ یوحا الیہ
کیے انہاں تے اللہ کریم وحی نو نازل فرماندا اے اللہ اللہ ہن سن لا سونے نبی جی دا غصہ کرنا ہے انما علی بشر مثلکم دے پہلو دے نزدیک میں اس طرح اس پہلو اس طرح سمجھاواں کہ میرے نبی جدو غصہ کردے نے اب ویکھو نا میرے نبی فرما رہے نے کہ میرے چچا حمزہ نو جدو شہید کیتا گیا ہے میرے چچا حمزہ دے لاشے نو سید الشہداء جناب حمزہ رضی اللہ تعالی پیارے حمزہ نو جدو شہید فرمایا گیا ہے انہاں دے جدو جناب انہاں نو شہید کر کے انہاں دے لاشے دا مسلہ کیتا گیا ہے اللہ اللہ پیارے پاک پیغمبر فرما دے میں اپنے چچا نو ویکھ کر کے مشرکاں تے بہت زیادہ غصہ کھادا ہے کیونکہ انما علی بشر مثلکم پیارے نبی فرما دے سن میں ایک چچا حمزہ دے بدلے انہاں کافراں دے 70 ماراں گا اللہ اکبر اللہ اللہ میرے ویر میرے نبی جی نو وی اویں غصہ آندا اے جویں مینوں تانوں غصہ آندا اے مگر فرق اے گئے کہ میں تو غصے اندر اپنے آپ تو باہر ہو جاندے ہاں مگر میرے نبی پھر وی اخلاق دا مظاہرہ کردے نے حضور اپنے آپ تو باہر نہیں ہوندے میرے نبی بڑے بڑے حلیم نبی نے بڑے بردبار نبی نے میرے نبی غصے اندر آون تے گالیاں نہیں دیندے میرے نبی غصے اندر آون تے کسے دے گل نو نہیں پیندے میرے نبی غصے اندر آون آ دیکھ میرے نبی جی دیاں غصے بھریاں اداواں اللہ اکبر اللہ اللہ انما علی بشر مثلکم اس طرح سمجھو کہ میرے نبی فرماندے نے جدوں میری دھی زینب دے جناب میری دھی زینب تے نیزیاں دے وار کیتے گئے میرے دھی زینب نو نیزے دے نال زخمی زخمی کیتا گیا ہے ادوں مینوں اللہ تے بڑا غصہ آیا ہے غصہ کیوں آیا کیوں جو انما علی بشر مثلکم نینی تے ایک انسان ہے نینی تے ایک بشر ہے اللہ اکبر اللہ اللہ میرا صحابی جدو جنگ اندر شامل نہیں ہویا ہے تے مینو پتا چلیا فلاں صحابی جنگ اندر شامل نہیں ہویا ہے مینو بڑا دکھ ہویا بڑا غصہ آیا ہے کیوں غصہ آیا ہے کیوں جو انما علی بشر مثلکم بات سمجھو توجہ فرماؤ اللہ اکبر اللہ اللہ مگر فرق اے ہے سونے کہ ایک عام انسان اور سونے محمد عربی جوان صلی اللہ علیہ وسلم در فرق اے ہے کہ یوع الی پیارے نبی تے وحی اتر دیئے ہن یوحا الیہ دا ترجمہ بھی اس طرح سمجھو اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ کریم نے فرمایا سورۃ انعام اندر فرمایا قل لا اقول لکم عندی خزائن اللہ فرماندے نے میرے پاک پیغمبر اپنے امتیاں نو آکھو سونیوں کہ سارے خزانے اللہ کول نے میرے کول کچھ بھی نہیں ہے اولاد دیندا ہے تے اللہ دیندا ہے میں کچھ نہیں دے سکدا ہے رزق دیندا ہے تے اللہ دیندا ہے میں کچھ نہیں دے سکدا ہے اللہ اکبر اللہ اللہ ہر طرح دے خزانیاں دا مالک اللہ ہے
کسے نو دے دےوے تا مرضیاں والا ہے، کسے نو نہ دےوے تا مرضیاں والا ہے، کسے نو دے کے کھو لوے تانیو پروردگار مرضیاں والا ہے، پھر مننا کوئی گائے کہ جے دےوے تے دیندا اللہ نی، جے دےوے تے دیندا اللہ نی، رکھ اسے تے توں تسلا نی، جیڑا پردے ہر کہندا پلہ نی، جیڑا پردے ہر کہندا پلہ نی، تیرا ہو جائے گا بیڑا پار، نیک دن مر جائیں گی اللہ باجی نہ غیر پکار، نیک دن مر جائیں گی نالی اگے اللہ دا قرآن بولیا ہے، فرمایا سنیوں انہاں نوں آکھو والا اعلم الغیب، میرے کول غیب دا علم ہی نہیں ہے، سنیوں انہاں نوں دسو کہ میرے کول کوئی غیب دا علم نہیں ہے، ہن میرے نبی دسنا چاہتے ہیں کہ لوگو میں نہیں جاندا میرا کیڑا صحابی بدر تے احد اندر اپنے بچیاں نوں یتیم کرے گا، میں نہیں جاندا سا کہ میرے 70 قاریاں نوں ظالم لے جا کر کے شہید کر دین گے، میں کسے قسم دے غیب دا علم نہیں جاندا، اللہ اکبر اللہ اللہ، ایک انسان مگر فرق اللہ نے میرے اور تواڈے درمیان اندر بنایا ہے کہ ان اتبعو الا ما یوحا الی، میں اس بات دی پیروی کردا جو اللہ کریم نے مینو وحی دے ذریعے بتلائی ہے، جو اللہ نے میرے تے وحی گلائی ہے میں او بات تواڈے تک پہنچا دینا ہے، میں اس بات دی پیروی کرن لگ جانا ہے، اللہ اکبر اللہ اللہ، یہ دو آیتاں تو معنی تے مفہوم میں پتہ چلیا کہ بس خدا تو نیرا محمد تھلے تھلے تھلے، باقی سب انبیاء تو ہی ود شان پا کے سونے دی ہو گئی بلے بلے بلے، اللہ اکبر اللہ اللہ، پھر میں اس طرح کیوں نہ جڑیاں لاما کہ لکھ درود میں تھی نبی کریم نو، لکھ میں تھی درود نبی کریم نو، ہر بندہ درود بھیج سکتا ہے نا، کہ لکھ درود میں تھی نبی کریم نو، رحمت عالم سونے در یتیم نو، ناہی حاشر تے رعوف رحیم نو، شان جے دے دیاں دھما ہر جائیں، ہر تھاں تے میرے نبی جی دیاں دھما نے، کہ جڑے مراتب کل نبیاں نے پائے نے، جڑے مراتب کل نبیاں نے پائے نے، او سارے میرے نبی نو اللہ تائے نے، نبی فرمایا چھے ہور اللہ بتائے نے، او ملے نہیں پہلے اتائیں، یعنی چھے ہور اللہ کریم نے ایسے مناقب عطا فرمائے جو پہلے نبیاں نو نہیں عطا فرمائے، پھر من اللہ کریم دا قرآن بولے آئے، فرمایا انما علی بشر مثلکم یوحا الی، اللہ اکبر اللہ اللہ، ہن سمجھ آئے گا میرا عنوان کہ ہر طرح دی فیلنگ جویں میں تو غصہ بھی کر دیاں، خوش بھی ہوندے ہاں، مسکران دے بھی ہاں، غم زدہ بھی ہوندے ہاں، ہر طرح دی فیلنگ پیارے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اندر موجود ہے، مگر اج میں صرف اور صرف سونے حضور دیاں غصے بھریاں اداواں نو بیان کرنا ہے، ویسے تے دنیا غصے بھی ہوندی
دیئے، غصہ کر دی بھی، غصہ منان دی بھی، غصے نو اگو برداشت بھی کر دیئے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اب دیکھنا، ادھروں ایک مجنو اٹھے آتے کہیں دے، تم کو آتا ہے پیار پر غصہ، تم کو آتا ہے پیار پر غصہ، مجھ کو غصے پہ پیار آتا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ دنیا بڑی غصے ہم دیئے، اللہ اکبر۔ تے اگلی گال جڑی ہے نا، اگر اس بات دا رخ لیلا دی طرفوں ہٹا کر کے اللہ دی طرف کیتا جائے نا، تے اس حدیث پاک دا ترجمہ اور مفہوم بن دا ہے کہ البغض للہ والحب، البغض فی اللہ والحب للہ۔ اللہ اکبر، الحب للہ والبغض فی اللہ، اس حدیث پاک دا ترجمہ بن دا ہے۔ تے شیر کیے ویسے مجنو لیلا واسطے آخ رہے ہیں، اللہ اکبر کہندا ہے، بس ایک تم پہ ختم ہو جاتا ہے میرا غصہ بھی میرا پیار بھی۔ اگر اللہ واسطے سارا کچھ ختم ہو جائے نا، الحب للہ والبغض فی اللہ۔ اللہ اکبر، اللہ اللہ۔ مگر دنیا غصہ ہور طرح کر دیئے، غصے نو برداشت ہور طرح کر دیئے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آؤ تانو سونے نبی جی دا غصہ دکھاواں، میرے نبی جی دا غصہ۔ اللہ اکبر، اور پیارے نبی جی دے صحابہ دا غصہ ٹھنڈا کرنا، حضور نو مناونا دکھاواں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ مسلم شریف دی روایت ہے، میرے اور تواڈے پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چچیرے بھائی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نما فرما دے، مینو بڑی چاہتے شدت دے نال خواہش تے تمنا کردا ہے کہ ایک آیت اللہ کریم نے ازواج متخرات دے بارے اتاریے، میرے نبی جی دیاں دو بیویاں دے بارے کائت اللہ نے اتاریے۔ میرا دل چاند ہے، میں پیارے عمر تو پچھا او آیت کنہ دے بارے ہے، اللہ اللہ او آیت کیڑیے۔ فرمایا ان تتوب الاللہ فقد سغت قلوبکما۔ پیارے عمر کولو میں سائد دار مالا مفہوم پوچھائیں، اے کیڑیاں میریاں ماماں دے بارے اتریئے۔ حضرت عبداللہ ابن عباس فرما دینا، اللہ واللہ سوانج بن گیا ہے، اللہ واللہ ایک موقع مل گیا ہے، حج دا موقع آیا ہے، نئی حج واسطے جا رہے ہیں، پیارے عمر بھی حج واسطے جا رہے ہیں، واپسی تیاں دیا ہویا ہے، نے پیارے عمر لو سارے لوگا لالو علیدہ ہو کر کے ایک مقام تے اپنے کول میرے بیان فرما دینا، فرما دینا کہ پیارے عمر اللہ دی قسمیں، پیارے عمر غصے اندر آ جان دینے تے غصے نال جواب دین دینے، کہیں دینے اے ابن عباس تیرے تے تعجبے، تو کمیں دا سوال کر لے آئے اللہ اللہ، مگر غصے اندر کچھ آکھیا نہیں ہے۔ آئے دا ترجمہ تے مفہوم سمجھا دینا، کہیں دینے اے میری دی حفصہ اور پیارے ابو بکر دی بے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نما دے بارے آیت اتریئے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو فرما دے، اسی قریش دے لوگ مکہ دے اندر اپنیاں عورتاں تے غالب سان، مگر جدو مدینہ منورہ دے اندر آئے ہیں لوگ ایتھوں تے اپنیاں عورتاں تے مغلوب، عورتہ اللہ تے غالب آ چکیاں سن، ایتھے دے لوگ عورتہ تے کول مغلوب نظران دینے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اے ساڑیاں بی بیاں ساڑیاں گردیاں عورتہ انہ دے کول جا کر کے اے ہی جناب انج دیاں باتاں سکھن لگ جان دیاں نے، انہوں غور کرنا توجہ فرمانا ہے۔ حضرت عمر فرما دے کہ ایک دن میری بیوی نے جناب اپنی بیوی نو غصہ کی، میری بیوی نے اگوں اوہی جواب سنایا ہے، میں ہور غصے اندر آیا۔ پیارے عمر فرمان دے، میری بیوی اگوں بول کر کے کہن دیئے، اے عمر جی میرا بولنا تو انو برداشت نہیں ہویا ہے، میرا بولنا تو انو نہ گوار گزرے آئے، یہ تو
سونے محمد دیاں بیویاں وی اگوں ایویں جواب دیندیاں نے بلکہ ایتھے تک بہت بڑھ چکی ہے کہ پیارے نبی جی دیاں ایک ایک پورا دل میرے نبی جی دے نال ناراض رہندیا نے حضور تو علیحدگی اختیار کر لیندیا نے حضرت عمر فرماندے اگر انج دی بات پھر میرے محمد دیاں بیویاں بڑے خسارے اندر نے حضور دیاں بیویاں بڑے گھاٹے اندر نے اللہ اللہ رضی اللہ تعالیٰ نو اپنی دھی افسہ دے کو لائے آ کر کے کہندے نے پتر افسہ یہ میری دھی افسہ نہیں نو ایک بات دا پتا چلے آئے تسی سونے محمد نال ناراض ہو جان دیاں ہو ایک ایک دل بات ہی نہیں کر دیاں تسی سونے نبی دے نال انہیں جناب اگو جواب دینا شروع کر دیں دیاں ہو سیدہ افسارت کر دیاں لے جی بابا جان ایسے طرح ہی کر دیاں اللہ اکبر اللہ اللہ حضرت حفصہ نو پیارے عمر سمجھا دینے اے پتر حفصہ انج نہ کیتا کر اگر اللہ دے رسول ناراض ہو گئے تے کس نو جناب جواب دیویں گی اللہ دے رسول ناراض ہو گئے تے تیری زندگی تے خسارے اندر رہ جائے گی اللہ اللہ پیارے عمر رضی اللہ تعالیٰ نو سمجھا دینے نال فرما دینے حفصہ اگر تُویں میں دیاں باتاں کریں گی تیرا کی فرق پینے پیارے نبی جی کول سونیاں سونیاں اللہ نے بیویاں دا فرمایاں نے تیری جو گوانڈنے جو تیری پڑوسنے اممہ جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نائے وہ تیرے نالو زیادہ خوبصورت ہیں اللہ اکبر اللہ اللہ یہ باتاں سمجھائیاں نے تے چلے جان دینے حضرت عمر فرمان دینے ایک میرے میرا انساری سے آبی پڑوسی ہے اسی واری مقرر کی تھی ہوئی ایک دن پیارے نبی جی کول او آنڈا آ کر کے حدیث مبارک سن رہا ہے شام نو آ کر کے میں نو سنا چھڑ رہا ہے دوجہ دن میں جاندہ پھر میں پیارے نبی جی دا فرمان سن رہا ہے اگو جناب شام نو آ کر کیوں نو سنا چھڑ رہا ہے ایک دن میں گویا او سے آبی صبح گیا ہے تے عشاء دے ویلے آ کر کے میرا دروازہ دروازہ کٹ کٹان لگ جاندہ ہے میں کو دروازے تو جناب دروازہ کھول کر کے باہر نکلے آئے میں آکھا کی اوے اللہ دے بندے کیڑی امرجنسی بن گئی ہے کہ سبات نے تنگ مجبور کر چڑھے آئے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو فرماندہ ہے کہندے عمر جی پیارے نبی جی نے اپنی بیویاں نو طلاق دے چھوڑیے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دی پیرا تلو زمین ہی نکل گئی ہوئے گی حضرت عمر نے صبح دا انتظار کیتا ہے فجر پڑھ دیئے جلدی نال اپنی بیٹی حفصہ دا دروازہ کھٹ کھٹ آئے حضرت حفصہ نو سوال کر دینے حفصہ حفصہ کیا اللہ دے رسول توانو طلاق دے چکے نے حضرت حفصہ رو رہیاں نے نال فرما دیاں لے پتہ نہیں بابا اللہ دے رسول فلان بالا خانے اندر نے کوئی جناب انہوں نے جواب نہیں دیتا ہے نراز ہو چکے نے غصے ہو چکے نے اللہ اکبر اللہ اللہ پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول حضرت عمر جانے دی کوشش کر دینے باہر میرے نبی جی دا غلام ملے آئے حضرت عمر فرما دینے اے غلام جا کر کے پیارے پاک پیغمبر نو عرض کرنا حضور تو اڈا عمر آیا ہے اندر آنے دی اجازت طلب کر دائے غلام اندر گیا تے باہر آ جاندہ ہے کہندے عمر جی میں پیارے نبی ہوں تو اڈی ریکویسٹ تو اڈی اجازت طلب کرنا حضور دے سامنے رکھے آئے مگر میرے نبی جی خاموش رہے کوئی اللہ نے جواب نہیں دیتا ہے حضرت عمر ممبر رسول کول چلے جاندے نے اوتھے کچھ لوگ بیٹھے نے تے اکھاں دے وچوں اتھرو باندھے آیا نظر آ رہے نے حضرت عمر دا دل ہور گھبرا جاندہ ہے پیارے عمر دوسری مرتبہ آئے آ کر کے غلام نو آکھے آئے غلام اندر گیا پھوئی جواب
جواب لے آئے. حضرت عمر مڑن لگ دے لے, غلام بول کر کے کہندا ہے عمر جی اللہ دے رسول نے تانوں اجازت فرما چھوڑی ہے اندر چلے جاؤ. پیارے عمر اندر جاندے نے, فرماندے نے میں کی ویکھیا کہ ایک چٹائی ہے جی حفصہ دے کول گیا. میں آکھیا پترا حفصہ اگر تویں میں ترکی بترکی جواب دیویں گی تیرے نالوں زیادہ خوبصورت اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بیوی ہے. اللہ اللہ تو تے خسارے اندر رہیں گی, گاٹے اندر رہ جائیں گی. میرے نبی جی اور مسکرائے, حضرت نے ایویں خوش ہو کر کے میرے نبی جی حضرت عمر کول بیٹھ جاندے نے. حضرت عمر عرض کر دے نے حضور ایویں پیارے عمر فرما دے نے میں اکھاں اتاں کر کے ویکھیا ایک چٹائی نظر آئی, تین چمڑے نظر آئے, بالا خانے اندر اور کچھ نہیں نہ نظر آیا. میں حضرت نو عرض کیتا حضور فارسی ہون اور جڑے دوسرے ممالک والے جڑے غیر مسلم نے اللہ نے انہاں نو بڑیاں دولتاں نال نوازیا ہے, او حالانکہ اللہ دی عبادت وی نہیں کردے نے. حضور دعا فرماؤ اللہ ساڈے واسطے وی فراخی فرما دے وے. حضرت دیاں بیویاں نے یہ سوال کیتا ہے, حضرت اپنی ٹیک چھڈ کر کے بیٹھ گئے. حضرت فرماتے نے عمر کیا تو یہ کوئی جان لے کہ دنیا دا مال ساڈے کول آ جاوے؟ عمر تینوں یقین نہیں ہے جو غیر مسلم نے جنہاں نے اسلام قبول نہیں کیتا ہے اللہ کریم نے دنیا دیا آرائشاں دنیا اندر انہاں نوں دے چھوڑیاں نے, ساڈے واسطے اللہ کریم نے جنت اندر رکھیاں نے. حضرت فرماتے ہیں عمر عمر میرے تے اللہ نے قرآن اتارے ہے, اللہ دا قرآن پیارے عمر نو میرے نبی سنا دینے. یا یو اللہ بیو قل ازواجک و بناتک و نساء یا یو النبی قل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن و اسرحکن سراحا جمیلا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پیارے پاک پیغمبر فرماتے ہیں عمر اللہ نے فرمایا ہے اپنی بیویاں نو آج چھوڑو, اگر دنیاوی مال چاہیے دنیاوی مال و متا چاہیے تے دنیاوی مال لے کے علیحدگی اختیار کر لین, پھر سونے محمد دا سنگ ساتھ نہیں ملے گا. اللہ اکبر اللہ اللہ. بات سمجھ آئی کہ میرے نبی غصے بھی ہوندے نے حضور نو, حضرت دے صحابہ منا دے بھی نے. جناب کوئی بندہ غصے اندر ہوئے پہلے کو مسکران والیاں ہاسے والیاں اللہ اکبر طنز و مزاح اللہ کو اکبر جو بندہ جڑتا ہے وہ کر لینا چاہیے اللہ اکبر اللہ اللہ. ایک واری پیارے نبی علیہ الصلوۃ والسلام نے نا مال تقسیم فرمایا, لیکن او مال دی تقسیم دینا ایک بندہ اعتراض کردا ہے اللہ دے رسول نے اللہ دی رضا واسطے اللہ دی رضا دے مطابق مال تقسیم نہیں کیتا. پیارے پاک پیغمبر نو اس بات دا پتہ چلیا نا حضور غصے اندر آ گئے. صحابی بیان فرما دے نے حضور دے چہرے مبارک تے غصے دے آثار نظر آئے. میرے نبی جی دا چہرہ مبارک لال ہو جایا کردا, غصے دے نال سرخ ہو جایا کردا. اللہ اکبر اللہ اللہ. تے پھر پیارے پاک پیغمبر فرماندے نے چلو کوئی بات نہیں, اے تے کوئی چھوٹی موٹی بات ہے, اے دے نالوں زیادہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نو آزمایا گیا ستایا گیا, مگر پیارے موسیٰ علیہ الصلوۃ والسلام نے بڑی بردباری اور حلم دا مظاہرہ کردے ہویا صبر فرمایا. اللہ اکبر اللہ اللہ. میرے نبی جی دیاں غصے بھریاں اداما بخاری شریف دی روایت. میرے اور تواڈے پیر مرشد حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ
رضی اللہ تعالیٰ عنہ دا بیان ہے کہ ایک دن ایک یہودی اپنا سامان بیچ رہا ہے، کوئی بندہ خرید نہیں رہا ہے، ہن کچھ لوگ آئے نے آ کر کے تول اللہ اللہ بھاؤ تول کر دے نے، اللہ اکبر اللہ اللہ تے پیارے، اللہ اکبر اللہ اللہ یہودی جناب بول کر کے کہندا ہے اللہ اس ذات دی قسم ہے کہ جن نے پیارے موسیٰ علیہ السلام تمام انسانوں وچو برگزیدہ بنایا ہے، ہرگز ہرگز نہیں، اس قیمت میں اپنا مال نہیں بیچاں گا۔ اللہ اکبر اللہ اللہ، ایک انصاری صحابی نے بات سنی ہے، فوراً تے آ کر کے منہ تے تھپڑ جڑ مارے آئے، اللہ اکبر اللہ اللہ، پیارے صحابی فرماتے ہیں یہودی حضور ساڈے درمیان موجود نے، میرے نبی ساڈے درمیان موجود نے، پھر بھی تسی حضرت موسیٰ علیہ السلام دی طرف نسبت کر کے قسم اٹھائیے، کنے ہو سکتا ہے کہ ساڈے ہوندے ہیں اللہ اللہ پیارے نبی جی نو چھڑ کے پیارے موسیٰ علیہ السلام و السلام دی طرف اس ذات دی نسبت کر کے قسم اٹھائی جاوے، یہودی فوراً اپنا کاروبار چھڑ جائے تے جا کر کے سونے نبی جی دی عدالت اندر حاضر ہویا ہے، تے جا کر کے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم، اے ابوالقاسم ساڈے تے تواڈے درمیان اے جناب امن تے صلح دا عہد و پیمان سی، اس انصاری صحابی نے مینوں کس طرح تھپڑ مار لیا ہے، اللہ اکبر اللہ اللہ، ہن دسو کہ انصاری صحابی دا کی حال ہونا چاہیدا ہے، اللہ اکبر اللہ اللہ۔ حضرت نے صحابی نو طلب فرمایا ہے، صحابی نے آ کر کے ساری داستان سنائیے، سارا معاملہ بیان فرمایا ہے، پیارے نبی جی نے صحابی دی بات سن کر کے غصے اندر آ گئے، حضرت فرماندے نے تسی کیوں انج کر دے ہو کہ ایک نبی نو دوسرے نبی تے فضیلت دین دے ہو، کیوں انج کر دے ہو؟ پتا چلیا دوواں نو میرے نبی جی ڈانٹ رہے نے، اے یہودی نے حضرت موسیٰ دی نسبت اللہ دی طرف کر کے قسم اٹھائی تا یہودی نو ڈانٹے آئے، اللہ اکبر اللہ اللہ۔ اور انصاری صحابی نے پیارے نبی جی دی عزت اور غیرت تو چڑھ کر کے تھپڑ مارے آسی تا اس انصاری صحابی نو ڈانٹے آئے کہ دوئیں ایک دوسرے نبی دی زیادہ جناب عزت بیان نہ کرو، زیادہ فضیلت بیان نہ کرو، اللہ اکبر اللہ اللہ۔ میرے دیر سننا توجہ فرمانا ہے، پیارے نبی جی غصے دی حالت اندر فرما دینا، جدو قیامت آئے گی سور پھونکیا جائے گا، پہلی مرتبہ سور پھونکیا جائے گا، ساریاں اللہ دیاں مخلوقاں بے ہوش ہو جان گیاں، جنہاں نو اللہ بچائے گا وہ بندے بچ جان گے، ہن دوسری مرتبہ جدو پھونکیا جائے گا سور، مینوں اللہ سب تو پہلے ہوش اندر لے آئے گا، میں دیکھاں گا کہ پیارے موسیٰ اللہ دے عرش نال چمٹے ہوئے نے، اللہ دے عرش نال لگ کے کھڑے ہوئے نے، دیکھو میرے نبی جی عالم الغیب نہیں، حضرت فرماتے نے ہن مینوں نہیں پتا، میرے علم اندر بات نہیں ہے کہ پیارے موسیٰ علیہ السلام نو کوئے طور تے بے ہوشی تے بدلے ایتھے بے ہوشی نہیں کیتا جائے گا، یا پھر اللہ میرے تو بھی پہلے پیارے موسیٰ علیہ السلام نو سندر لے آئے گا، میرے ویر بات سمجھ آئی کہ میرے نبی جی دیاں جو بھی اداواں ہون ایتھے بھی درس دتا ہے، لوگو میں بڑی شان والا، بڑی آن والا، بڑی عزت والا، بڑی رفعت والا، بڑے مقام والا، مگر پیارے موسیٰ علیہ الصلوۃ والسلام دی عظمت بیان فرمائیے، پتہ چلے آئے لوگو جتنی مرضی عظمتاں مل جان، جتنے مرضی رتبے اللہ عطا فرماوے، اللہ دے حضور جو ان کے ساری دن آل لینا چاہید ہے، اپنے آپ اندر تکبر نہیں آنا چاہید ہے، اے گوئی تے میرے نبی جی دیاں سونیاں داوان
نے جنات میں تو اللہ اللہ ڈول گئے اللہ سونے نے کئیاں لو ایک سونیاں دعویٰ ویک کر کے مسلمان ہونے دی توفیق عطا فرمائیے میرے تھے بابا جی سمسان رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ اللہ اس طرح جھڑیاں لا دے کہ سارے نبیاں جے دیاں خبراں سنائیاں نی سارے نبیاں جے دیاں خبراں سنائیاں نی منگیاں خلیل جس دے کارن دعائیاں نی تورات انجیل وچ آیتاں کئی آئیاں نی کارن تصدیق تو پڑھ لے قرآن نو سونے محمد مولیا سارے جہان نو سونے محمد صلی اللہ علیہ وسلم علی رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے ہیں بخاری شریف کی روایت ہے حضرت علی فرما دے رہے ہیں پیارے نبی جی نے میں نے ایک حلہ ریشمی حلہ عطا فرمایا ایک ریشمی لباس عطا فرمایا میں ہدیے دے طور تے دیتا میں انہوں پہن لیا پیارے نبی دیکھ کر کے غصے ہوئے میں فوراً حضور دے چہرہ مبارک دے غصے دے آثار ویکھے غصے بھریاں ادامہ سونے نبی جی دا چہرہ پر چہرہ غصے نال اللہ اکبر لال و لال ویکھیا پھر میں فوراً انہوں اتار کر کے اپنی خاندان دیاں عورتاں اندر اس ریشمی لباس نو تقسیم کر چھوڑیا پتہ چلیا کہ مرداں واسطے ریشم پاونا حرام کر چھڑیا اللہ کریم نے اللہ اکبر اللہ اللہ دنیا تے مرداں واسطے ریشمی لباس حرام ہے اللہ جنت اندر عطا فرمائے گا اللہ اکبر تے غصے دا اللہ دے نبی نے کہلا آج بھی دسیا ہے ایک دن دو بندے اپنے جناب مسلمان نہیں سن آپس اندر گالی گلوچ کر رہے نے پیارے نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا حضرت نے ویکھیا کہ ایک بندہ زیادہ غصے اندر آ گیا ہے او دا منہ جناب غصے دے نال ہے پیارے نبی اپنے صحابہ اندر تشریف فرمانے حضرت فرماندے نے صحابیو غصے دا علاج سن لو جدو غصہ آوے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھنا چاہیدا ہے کیونکہ غصہ شیطان دی طرف آندا ہے اللہ اکبر اللہ اللہ آخری حدیث تے میرا سلام سننا ذرا مسند احمد دی صحیح روایت ہے اللہ اکبر اللہ اللہ میرے اور تواڈے پیر و مرشد عاملہ دلال پیکرے حسن و جمال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مٹھڑے سے آبی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا بیان ہے کہ ایک دیوں ایک بندہ حضرت ابو بکر نو گالیاں دینا شروع کر دیندا ہے پیارے نبی کول بیٹھے لے تے منظر ویکھ کر کے مسکرا رہے لے خوش ہو رہے نے تبسم فرما رہے نے اللہ اکبر اللہ اللہ حضور بیٹھے منظر ویکھ ویکھ کر کے خوش ہوئی جا رہے نے جوئی پیارے ابو بکر نے کسے گل دا جواب دیتا ہے گالی نہیں دیتی ہے بلکہ کسے باغ دا جواب دیتا ہے اللہ اکبر اللہ اللہ پیارے نبی فوراً اٹھے تے غصے دے نال اٹھے حضرت جناب اس جگہ تو چلے جاندے نے پیارے ابو بکر پیچھے گئے حضرت مینوں تو گالیاں دے رہا سی مینوں برا بھلا کر رہا سی مینوں برے لفظاں دے نال یاد کر رہا سی حضور میں تے کوئی انہوں بری گل نہیں کیتی ہے صرف انہوں ایک گل دا جواب ہی دیتا ہے میرے نال کیوں ناراض ہو گئے ہو میرے نال کیوں غصے ہو گئے ہو پیارے نبی فرما دین ابو بکر اے میرے پیارے ابو بکر جدو تک تو جواب نہیں دیتا جدو تک تو نہیں سی بولیا اللہ نے تیرے واسطے ایک وکیل صفائی فرشتہ تیرا جواب دیون واسطے تیار کہاں چھڑیا ایک فرشتہ تیرا جواب دیندا رہیا پیارے نبی فرماندے نے جدو تو جواب دیتا فرشتہ چلا گیا شیطان آ گیا اللہ اکبر اللہ اللہ پتہ کی چلیا کہ وچ غصے دے سونے دا کمال ویکھیا وچ غصے دے سونے دا کمال ویکھیا او بولن نہ برا پر سونے چہرہ لال ویکھیا او بولن نہ برا پر چہرہ لال ویکھیا
ویکھیا وچ غصے دے سونے دا کمال ویکھیا او بولن نا برا پر چہرہ لال ویکھیا سونے صدیق نوں اک بندہ برا بولدا سونے صدیق نوں اک بندہ برا بولدا پر عائشہ دا بابا منہ نہیں جے کھولدا پر عائشہ دا بابا منہ نہیں جے کھولدا اے ویکھ منظر نکھے مصطفیٰ خوشحال ویکھیا وچ غصے دے سونے دا کمال ویکھیا سونا ہویا ناراض جد صدیق بولیا سونا ہویا ناراض جد صدیق بولیا غصے نال اگوں رؤوف الرحیم بولیا غصے نال اگوں رؤوف الرحیم بولیا صدیق دا وکیل بے مثال ویکھیا وچ غصے دے سونے دا کمال ویکھیا او بولن نہ برا پر چہرہ لال ویکھیا وچ غصے دے سونے دا کمال ویکھیا آخر دعوانا